علیکم۔ وعلیکم السلام۔ کیہڑی گل سنا رہے او؟ گل سنا رہے آں بئی کوئی نہ کوئی کسے دے کوئی پلے پوے۔ ایہہ ٹولیاں نیں نا، ایہہ مور نیں، ایہہ گدڑ نیں، اللہ تعالیٰ نے بنائی اے ہر شے۔ تے جو کوئی ہے نا، اوہنے اوہ ای رہنا۔ اگوں فیر نقل پئے ای کرنے۔ گدڑ جیہڑے ہن، اوہناں دی ٹولیاں ہن ساریاں گدڑاں دیاں۔ اک گدڑ نے وچوں ہوشیاری کیتی تے آکھن لگا، مینوں کدے مور منھن نہ۔ تے سارا دن پھردے رہے کماد دے، تے جدوں گیا نا اپنے آپ جتھے اوہدی جھگی سی، تے سانگ بندا رہیا مور دا۔ بڑا وخت کیتوس بئی میں مور بن جاں تاں اپنا لباس بدلیا او موراں والا کیتوس۔ پر نقل ای پیا کردا سی نا۔ تے جا کے گدڑاں دے کول کھلو کے تے کہن لگا، مینوں مور منو اوئے۔ تے گدڑ کہن لگے، شامیں توں ساڈے کول ای گیا ایں، اسے چھپڑی چ اسیں بیٹھے آں، ایتھے توں آ بننے تے اسیں نہ تینوں مور مناں۔ اوہ کہن لگا، یار میں تے ساری رات ستا وی نئیں، بڑا وخت کیتا اے تے کوئی نئیں۔ اوہ کہن لگے، ضد بڑی کرے، آکھے، نئیں میں مور آں۔ اوہناں فیر آکھیا، فیر انج نئیں بئی، موراں کول فیر چلنے۔ اوہ کہن لگا، ہورے کوئی ونج چپا لگ ای جائے۔ اوہ گئے تے اگے مور اپنی ٹولی لا کے بیٹھے۔ اجے نیڑے گئے نئیں تے دوروں آہندے نیں، آؤ گدڑو، کدھر آئے او؟ اکھے آؤنا کی جی، ایہنے بڑی ساڈی جان کھادی اے، آہندا مینوں مور منو۔ اوہ کہن لگے، کوئی نئیں گل بئی، چلو اوہنے بڑا وخت کیتا تے چلو جے بن گیا تے بنا چھڈو سو۔ اوہناں نے آکھیا بئی انج نئیں بئی، ساڈے کول آ، اسیں جیہڑی بولی بولنے آں نا، توں وی بول تے ایہہ وی تینوں مور منن دے اور اسیں وی مور مناں دے۔ تے گدڑ آکھن لگا، میں تے چیکاں مارنیاں نیں، کیویں موراں والی بولی بولاں؟ گدڑ جیہڑا بھج کے کمادے وڑ گیا تے اوہ دوجے اوتھے بیٹھے رہے۔ کہن لگے، جاؤ فیر، اوہنے نئیں ہن نکلنا۔ تے جدوں کدے فیر آکھے تے تسیں اسے طرح ای کرے، ساڈے کول ای لیاوے جے اوہ پھڑ کے۔ تے گل کرن دا مقصد ایہہ وے، گدڑ جدوں اللہ دی ذات نے تینوں بنایا تے توں گدڑ ای رہو۔ اوہنوں اللہ دی ذات نے مور بنایا تے اوہ مور اے۔ مور اک بڑی شے اے۔ گدڑ توں وی اپنے تھائیں، پر جو تینوں اللہ دی ذات نے بنایا، توں اوتھے اونے پانی چ ای رہو۔ نہراں چ توں لنگھ سکنا تے دریا دے وچ نہ وڑ۔ ٹھیک اے۔